ساری دی ساری انسانیت جمع ہو کے آمنہ دے در یتیم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دے کول آ جان گے اور آکھن گے اللہ دے پاک پیغمبر جی گرمی دی شدت دی وجہ تو سانس لینا مشکل ہو گیا ہے، لوگ اپنے اپنے پسینے دے اندر شرابور نے، نفس نفسی دا عالم ہے، اے اللہ دے رسول محمد صلی اللہ علیہ وسلم تسی ساڈی سفارش کر دے ہو۔ اور میرے محترم بھائیو میدان محشر دے اندر اللہ اپنے نبی نو اے اعزاز بخشن گے کہ سونا پاک پیغمبر اللہ دے عرش دے نیچے سجدہ ریز ہو جائے گا اور سجدے دے اندر اللہ دی حمد دے، اللہ دی ثنا دے او کلمات، اللہ دی تعریف دے او کلمات اپنی زبان چو ادا کرن گے جدے بارے نبی کائنات نے فرمایا کہ آج مینوں او الفاظ یاد نہیں لیکن اس دن میرا اللہ آپے میرے سینے دے اندر اونا الفاظ نو القاء کرے گا، میں اللہ دی حمد و ثنا بیان کران گا، اتنا لمبا سجدہ، اتنا لمبا سجدہ، بار بار میرے نبی 4 سجدے کرن گے، پھر اللہ رب العالمین فرمان گے سال توتا، اے میرے نبی سوال کرو تو انو عطا کیتا جائے گا، ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرمان گے اے میرے محبوب پیغمبر جی اپنا سر مبارک تے اٹھاؤ نا، سال توتا سوال کرو عطا کیتا جائے گا، اشفع تشفع سفارش کرو تو آڈی سفارش قبول کیتی جائے گی۔ نبی علیہ السلام اپنا سر مبارک اٹھان گے تے کی آکھن گے رب امتی رب امتی، اللہ میری امت نو معاف کر دے، اللہ لوگاں دا حساب کتاب دا معاملہ شروع کر دے۔